الحمد لله الذي صدر الخلق الذي خلق كل شيء فقدره تقديرا نسلم ونصلي على سراج منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مبشرا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اس دنیا دی ہدایت واسطے سب تو آخری پیغمبر اور آخری پیغامبر جو دنیا دے اندر تشریف لائے او ہن حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم۔ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی مکمل حیات طیبہ اس امت واسطے مشعل راہ ہے اور نمونہ اور آئیڈیل اور مثال ہے۔ چنانچہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جس دور وچ اور جس ملک وچ آ کے دعوی نبوت فرمایا، اس دعوی نبوت تو بعد کچھ لوگاں نے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی مخالفت اور عداوت اور دشمنی دے اندر رات دن ایک کر دیتا۔ سر فہرست مخالفین وچوں مشرکین مکہ اور یہود و نصارہ جنہاں نے ہر لحاظ نال اللہ دے پاک پیغمبر دی مخالفت وچ کوئی کسر باقی نہ چھوڑی۔ چنانچہ یہودیاں نے اور عیسائیاں نے مشرکین مکہ نو اپنے طور تے ایسے چند سوال پیش کیتے جنہاں سوالاں نو او باپ دادے تو سندے آ رہے ہن، کوئی ٹٹی پھٹی حقیقت انہاں دے دل دماغ وچ موجود ہے کہ یہ واقعہ اس طرح ہویا اس طرح ہویا۔ انہاں نے بطور امتحان دے اور بطور آزمائش دے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت اور رسالت دی صداقت نو پہچانن واسطے اور آپ نو ایک مشکل امتحان وچ ڈالن واسطے تین سوالاں دا انتخاب کیتا کہ اگر یہ سچا پیغمبر ہے تو یہ سوالاں دا جواب بھی سچا دے دے سی، اگر ویسے اس دعویٰ کیتا ہے اس دے کول اللہ دے طرف وحی نہیں آندی، کوئی کتاب مستقل موجود نہیں اس کول، تو پھر یہ دعوی نبوت دے اندر کدے سچا ثابت نہیں ہو سکتا۔ اس واسطے پھر اساں خوب گلی بازاراں دے اندر پروپیگنڈا کرساں کہ اساں آکھ دے آسے کہ اے پیغمبر اپنی نبوت دے دعوے وچ سچا، لہٰذا دیکھو نا ساڑی گل ثابت ہو گئی ہے۔ اساں اے تین سوال کیتے جنہاں نو انہاں سوالاں دا جواب نہیں آندا، او اللہ دا نبی کیویں ہو سکدا ہے؟ چنانچہ انہاں نے ترے سوال جڑے پیش کیتے انہاں چوں سب تو پہلا سوال ہا
اصحاب کہف جڑے 7 نوجوان دقیانوس بادشاہ دے دور دے اندر جنہاں ایمان اور اسلام دی دولت نال اپنے سینے نو مالا مال کیتا ہا، جنہاں نو مسئلہ توحید سمجھ آ گیا ہا، وہ کس طرح ملک چو غائب ہو گئے تے کس طرح انہاں نال واقعہ پیش آیا؟ اے پہلا سوال۔ اللہ نے مستقل قرآن دی سورت نازل کی تھی، سورہ کہف، جس وچ اللہ نے 3 سوالاں دا جواب بھی دیتا، اور اللہ دے پاک رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میرا پیغمبر میں قرآن اتاردا جا رہا، تو انہاں نو سوال دا جواب پڑھ پڑھ کے سنانا جا۔ اللہ دے نبی نے گویا کہ اللہ دا پیغمبر جڑا سچا پیغمبر ہوندا ہے وہ اس وقت تک بولدا ہی نہیں جب تک وہ بلواوے نہیں، اس وقت تک وہ پڑھتا ہی نہیں جب تک وہ آپ پڑھاوے نہیں، اس وقت تک وہ چلدا نہیں جب تک وہ چلاوے نہیں، اس وقت تک وہ ایک قدم ہلاندا نہیں جب تک وہ خود ہلاوے نہیں۔ اس واسطے اے پیغمبر دی سچائی اور صداقت ہے کہ جدوں بھی کوئی بول سی تا اوہی بول سی جڑا بولن دی اجازت دیون والا آپ دے سی۔ چنانچہ دوسرا سوال انہاں دا اللہ دے قرآن پاک دے اندر موجود ہے کہ انہاں دوسرا سوال کیتا یسألونک عن ذی القرنین، اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے تیرے کلو سوال پوچھ دن، اے تیرے کلو سوال کر رہے ذل کرنین بادشاہ دے متعلق۔ توجہ ہے، ذل کرنین نیک سیرت بادشاہ، اچھے اخلاق اور اعمال والا بادشاہ آئی جدا اصل نام سکندر، اصل نام کیا ہے؟ سکندر دا نام ہے۔ ذل کرنین اے مشہور نام ہے جڑا صدیاں تو چلے آ رہے آئی۔ کرنین 2 سمتاں والا، 2 پاسیاں والا، 2 جگہ تے پہنچن والا، چونکہ ذل کرنین بادشاہ نے 2 سفر کیتے ہیں، ایک مغرب دا سفر کیتا ہے، ایک مغرب تو لے کے مشرق تک کیتا ہے۔ اے 2 سمتاں دی وجہ دے نال انہوں کرنین آدن، یعنی 2 سمتاں والا، 2 کناریاں تے پہنچن والا بادشاہ۔ چنانچہ انہاں یہودیاں نے مشرکین مکہ نو پٹی پڑھا کے بھیجا کہ تساں جا کے سوال کر رہے اس بادشاہ دی حقیقت معلوم کرنی ہے۔ کچھ ٹٹی پھٹی تا اساں وی سنی ہوئی ہے تے پکائی ہوئی ہے، باقی جڑی کسر راندی ہے وہ اس پیغمبر دی زبان تو بیان ہو گئی تے سانو پورا علم بھی حاصل ہو وجنا ہے اور اس نبی دا امتحان بھی ہو وجنا ہے۔ جڑے ویلے انہاں ذل کرنین بادشاہ دے بارے پوچھا، اس ویلے اللہ فرماندا ہے میرا پیغمبر انہاں نو آکھ قل سأتلو علیکم منہ ذکرا، بس تھوڑی ہی دیر تو بعد ان قریب میں اس بادشاہ دا حال احوال تو انو سناونا شروع کر دیونا ہے، کیونکہ ہو جیاں بادشاہ او دی کے حقیقت اللہ پاک نے اس بادشاہ دی بادشاہی دا ذکر کیتا ہے قرآن پاک دے اندر۔ اللہ فرماندا ہے میرا پیغمبر پڑھ کے سنا انہوں اِنَّا مَكَّنَّا لَهُ فِي الْأَرْضِ وَآتَيْنَاهُ مِنْ كُلِّ شَيْءٍ سَبَبًا۔ اس سکندر بادشاہ ذوالقرنین ایسا بادشاہ اللہ کریم فرماندے نے اسا انہوں زمین دے اندر بادشاہی عطا کی تھی۔ مکنہ یہ بادشاہ اسا بنایا،
اے ساڈے طرفوں بادشاہ بن کے آیا اور اساں نو بادشاہی دے تخت براجمان کر دیتا اور بادشاہی تے جڑے ویلے آ گیا وآتیناہ من کل شیء سببا اساں اونوں دنیا دی زندگی دے اسباب بھی سارے دے دیتے دنیا دی زندگی دی طاقت بھی اونوں دے دیتی اساں اونوں شاہیاں بھی دے دتیاں بادشاہیاں دے نال اساں اونوں قوتاں بھی دے دیتیاں طاقت بھی مل گئی تے بادشاہی بھی مل گئی تے بادشاہی دے اسباب تے آلات تے سامان بھی مل گئے جڑے ویلے انہوں اسا عطا کیتا فَأَتْبَعَ سَبَبًا اسا اے سب کچھ دیتا پھر اسا انہوں نیک راہ تے چلا دیتا سبحان اللہ بادشاہ بھی ہوئے او دے کول ہر چیز موجود بھی ہوئے تے صحیح رستے تے نہ ہوئے یہ بھی اللہ دے طرفوں عذاب سمجھو اللہ دے طرفوں انعام ہے کہ اللہ بادشاہ بھی دے وے اور بادشاہی دے اسباب تے آلات تے سامان بھی دے وے فَأَتْبَعَ سَبَبًا صراط مستقیم بھی دے وے او دی لین بھی ٹھیک ہوئے او دا رستہ بھی ٹھیک ہوئے یعنی او دا ایمان ٹھیک ہوئے او دا نظریہ ٹھیک ہوئے او دا رب نال تعلق ٹھیک ہوئے تے تا بادشاہی مزہ کر دیئے اللہ پاک نے انہوں سب کچھ دے کے سب تو بڑا انعام کیتا فَأَتْبَعَ سَبَبًا انہوں سدھا راہ دے چھوڑیا او سدھی لین ڈوری تے چل دا رہا او دا پہلا سفر شروع ہو گیا او دا پہلا سفر او دی بادشاہی دے زمانے دے اندر او دی بادشاہی دے دور دے اندر او دا پہلا سفر آیا اللہ فرماتا ہے اس سفر شروع کیتا تے چلدا رہا تے چلدا رہا تے چلدا رہا حتی اذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمية ووجد عندها قوما او جڑے ویلے سفر کر رہا پیدل جا رہا چلدا پیا اللہ پاک فرماندے نے اس جگہ تے پہنچا جتے ساڈا سورج غروب ہوندا ہے گویا کہ مغرب تک پہنچنا ہر بندے دا وس اللہ اتنے اسباب انہوں دیتے ہن کہ وہ چلدیاں چلدیاں کتھے پہنچا مغرب دے کنارے تے جا کے پہنچا اس جگہ تے پہنچا جتھے کالا تالاب پانی دا اس کالی گھاٹی دے اندر اس تالاب دے اندر جتھے جا کے سورج غروب ہوندے وقت بندے نو نظر نہیں آندا اس جگہ تے جا کے سورج غروب ہویا جتھے پانی دا کالا تالاب موجود ووجد عندها قوما جتھے سورج غروب ہویا تے مغرب دے کنارے تے پہنچا اتھے ایک قوم ملی اتھے کے ملی ایک قوم بھی اتھے جس ڈیرہ لایا ہویا ایک قوم بھی اتھے آباد ہیں جڑی اتھے موجود ہیں جڑے ویلے اس قوم کو لو پہنچے نے اللہ پاک دے طرفوں اس ذوالقرنین بادشاہ نو الہام ہویا اللہ پاک فرماتا الہامی طور تے چونکہ نیک بخت بندہ نیک بندیاں دے دل دے اندر اساں اس قسم دیاں گلاں پا دیندیاں اس قسم دے خیالات انہاں دے دل دے اندر اساں خود پا دیندیاں اساں اس بادشاہ نو آکھیا قلنا یا ذوالقرنین اما ان تعذب و اما ان تتخذ فیہم حسنا
اللہ پاک نے فرمایا میں ذوالقرنین بادشاہ نو آکھیا جڑی قوم ہن تیرے بہتات ہو گئی ہے، جڑی قوم تے تیری بادشاہی دا سکہ آ کے بیٹھ گیا ہے، ہن میں تینوں اختیار دیندا پیا اس قوم نو عذاب دیویں تا تیری مرضی، چھوڑ دیویں تا تیری مرضی، معاف کر دیویں تے تیری مرضی، جے سزاواں دیویں تا وی میں تینوں اختیار دیتا ہے۔ اس وقت بادشاہ نو اللہ فرماندا ہے اما ان تعذب و اما ان تتخذ فیہم حسنا، ہن انہاں نال بھلائی کرے مرضی ہے، انہاں نال ظلم تے زیادتی کرے تا تیری مرضی ہے۔ اگوں حضرت ذوالقرنین بادشاہ نے پتہ کہ آکھیا قال اما من ظلم فسوف نعذبه ثم يرد الى ربه فيعذبه عذابا نکرا۔ اے میرا اللہ مینوں اختیار دیتا ہی تا میرا فیصلہ اے میں جیڑا انہاں وچوں ظالم ہو سی، جیڑا انہاں وچوں ظلم کرسی، اس قوم دا وڈیرا بن کے ظالم بن گیا، اس قوم دا وڈیرا بن کے اظلم بن گیا، اس اللہ دی مخلوق نال زیادتی کیتی، اللہ دی مخلوق تے ظلم کیتا، ظلم دا ادھم مچا دیتا اس بستی دے اندر، اس علاقے تے شہر دے اندر۔ اے اللہ پھر میرا فیصلہ ہے میں فسوف نعذبو، اساں نو او دے ظلم دی سزا دے ساں، ظلم دی سزا انہوں دے سا، اور میرا اللہ ایک سزا انہوں اتھے ملنی ہے تے ایک سزا انہوں ثم يرد إلى ربه فيعذبه عذابا نکرا۔ بڑا عجیب و غریب اوپرا قسم دا عذاب جڑا انہاں نو ملنا ہے او قیامت تو بعد جا کے ملنا ہے، باقی جڑا انہاں نو سمجھاون واسطے دیونا ہے او اتھے بھی میں عذاب دے دیونا ہے۔ وَأَمَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا فَلَهُ جَزَاءً الْحُسْنَى۔ اے میرا اللہ جڑے انہاں وچوں ایماندار ہوئے آمنا وعملا صالحا، جنہاں دا عمل بھی چنگا تے جنہاں دا ایمان بھی چنگا ہویا، انہاں دے بارے فیصلہ فَلَهُ جَزَاءً الْحُسْنَى، انہاں دا بدلہ اتھے بھی چنگا۔ اس قوم نو ساڑھے طرفوں اسائش تے آرام مل سی، اللہ دے دربار جدو پہنچ سی اتھے بھی اچھا تے سونا بدلہ اللہ عطا کر دے سی۔ وَسَنَقُولُ لَهُ مِنْ أَمْرِنَا يُسْرًا۔ توجہ ہے، ذوالقرنین بادشاہ نے اس رستہ اختیار کیتا، اس رستے دے اندر اس قوم نال ملاقات ہوئی، اس قوم تے اللہ اختیار دیتا، پھر اللہ فرماندا ہے ثم اتبع سببا، پھر ایک رستے تے چلیا، اس رستے تے اساں چلایا، اس راہ تے انہوں اساں چلا دیتا، جدو اس رستے تے پھر چل پیا، پھر سفر کر دیا اللہ پاک فرماندے نے حتی اذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا۔ اللہ پاک فرماندے نے پھر سفر کر دیا اس کنارے تے پہنچا جتوں سورج نکل دے، سورج جتوں طلوع ہوندا ہے، طلوع والے کنارے نو مشرق آکھدے نے تے غروب والے کنارے نو بولو مغرب تو چلیا تے اتنا لمبا سفر کیتا، اس جگہ تے جا کے بریک لائی جتوں سورج نکلدا پیا، اس سورج دی طلوع والی جگہ تے پہنچا۔ اللہ پاک فرماندے نے
ایسی جگہ تے پہنچا کہ سورج طلوع ہو رہا، اور ایسی جگہ تے بھی پہنچا جتھے ایک قوم ملیے، اس قوم نال ملاقات ہوئیے. لم نجعل لهم من دونها سترا، جیڑی اس قوم تے سورج دے درمیان کوئی آڑ کوئی نہ، کوئی چھت کوئی نہیں، کوئی پردہ کوئی نہیں، انہاں نو ڈائریکٹ دھوپ دی مار کھانی پیندی ہے. ایسی قوم بھی تھا، چھت کوئی نہیں گھراں دے، انہیں چھڑیاں حویلیاں بنا کے بیٹھے، کوئی پردہ کوئی نہیں، کوئی آڑ کوئی نہیں، سورج دی گرمی انہاں نو ڈائریکٹ پہنچ دی پئیے. اللہ پاک فرماندے کذالک وقد احطنا بما لدیہ خبرا. اے جیڑا کچھ اساں بیان کیتا اے بھی انہیں کذالک، اسی طرح ہے. کیوں؟ وقد احطنا بما لم لدی خبرا. اے جڑا کچھ اساں بیان کر دے پایا ہے سارا ساڑے اکھاں دے سامنے ہویا ہے، اے ساڑے کول موجود ہیں، اے دیاں خبراں موجود ہیں، اے دے حالات موجود ہیں، اے ساڑے علم وچ کائنات دا ذرہ ذرہ موجود ہے. تو انہوں پتہ کوئی نہیں، سانوں پتہ ہے تے تاں اساں تو انہوں تفصیل سنا رہے ہیں. جے ساڑے علم وچ نہ ہوئے ہاں تو انہوں یہ تفصیل کون سنا رہے ہیں؟ اللہ فرماتا ہے اے اوہی تفصیل سنا سکتا ہے جیڑا ساری کائنات دے حالات تو واقف ہوئے، جیڑا ساری کائنات دے حالات جاندہ ہوئے. یہودی نہیں جان دے، مکے دے مشرک نہیں جان دے، حتیٰ کہ اللہ دا نبی نہیں جاندہ. اس نبی نو سمجھایا تا اساں سمجھایا، پڑھایا تے اساں پڑھایا، ساڑے پڑھاون تے سمجھاون نال نبی نے قوم نو سمجھا دیتا. حتیٰ کہ اللہ کریم فرماندن ثم اتبع سببا. دو سفر ہو گئے، تیسرے سفر تے چلدا پیا، ہن درمیانہ سفر. ثم اتبع سببا، پھر اساں انہوں ایک رستہ سمجھایا کہ ہن اس جگہ نو چھوڑ کے ہن ہور رستے تے سفر کرنا ہی. حضرت ذوالقرنین بادشاہ اس سفر تے چلیا تے چلدیاں چلدیاں حتیٰ اذا بلغ بین السدین وجد من دونہما قوما لا یقادون یفقہون قولا. بادشاہ ذوالقرنین اس سفر تے جدو روانہ ہویا تے اس جگہ تے پہنچا جتھے دو پہاڑاں دے درمیان حضرت جا کے گزرن. ادوں بھی پہاڑ تے اس پاسوں بھی پہاڑ تے پہاڑ دیاں اونچیاں لمیاں چوٹیاں بنیاں ہوئیاں نے. حضرت ذوالقرنین بادشاہ جنے ویلے اس جگہ دے اتے پہنچے نے جتھے دو پہاڑ تے دو گھاٹیاں موجود ہیں. انہاں دے اندر حضرت ذوالقرنین بادشاہ نو ایک قوم ملی. کہ ملی؟ ایک قوم ملی. اس قوم نال جڑے ویلے حضرت ذوالقرنین بادشاہ نے ملاقات کیتی، ملاقات وچ حضرت نے اپنی گل کیتی، انہاں نے اپنی گل کیتی. اللہ فرماندا ہے لا یقادون یفقہون قولا. حضرت ذوالقرنین جیڑی گل کرن قوم نو سمجھ، کیونکہ انہاں دی بولی ہو رہی تے انہاں دی بولی ایویں سمجھو پنجاب دے اندر پٹھان تے پنجابی کٹھے ہو گئے. پنجابی نے اپنے وٹے روڑنے تے پنجاب نے پٹھان نے اپنے وٹے سٹنے. پنجابی نو پٹھان دا پتہ نہیں لگنا تے پٹھان نو پشتو دا پتہ کوئی نہیں لگنا. اس وقت ایک دوے دی بولی جدو سمجھ نہ آئی تے او پریشان ہو گئے. اس پریشانی دے عالم دے اندر لا یفقہون لا یقادون یفقہون قولا. انہاں دی گل سمجھ نہ سکن. او بڑا زور لایا بادشاہ نے. بہرحال اشارے کنائے دے اندر انہاں دے درمیان ایک ترجمان آیا. اس نے او دی بولی سنی، انہاں دی بولی سن کے انہوں سمجھایا، انہاں دی بولی سن کے
تے اس نو سمجھایا انج ایک دوے نو گل سمجھاون وچ کامیاب ہوئے تے او قوم آکھن لگی اتفاقی بادشاہ سلامت ساڈے علاقے آ گئے ہو، اتفاقی آ گئے ہو، آپ آ گئے ہو تے تواڈی بادشاہی نو ویکھ کے تواڈی طاقت تے تواڈے اسباب تے سامان تے مشینری نو ویکھ کے اساں خوش ہو گئے ہاں۔ اساں ایک مصیبت وچ پھسے پایا، ایک مصیبت وچ پھسے پایا، ہو سکدا ہے کہ اللہ پاک نے تینوں ساڈی مصیبت دا علاج بنا کے بھیجاویں تے تساں آئے ہو، اس واسطے ساڈی مصیبت پہلے سن گنو۔ ساڈی مصیبت ایویں کہ اتھے پہاڑ تو پرلی سائیڈ تے ایک قوم راندی ہے، ہن تا چھوٹے چھوٹے ترڈے، ہن تا چھوٹے چھوٹے بالکل ترڈن، بالکل پدن، بالکل کوڈوین، مگر انہاں تنگ انج کیتا ہے کہ نہ ساڈا پانی چھوڑ دین، نہ ساڈا سامان چھوڑ دین، نہ ساڈیاں عزتاں چھوڑ دین، سانو ہر پاسوں لٹ مار کیتی کھلن، ساڈا رات دن ہک ہویا کھلن، ساڈا جیونا حرام کیتی کھلن، ساڈا جیونا حرام کیتی کھلن۔ آ بادشاہ اللہ دا نام ان، جس اللہ نے تینوں اس رستے تے بھیجا ہے، جس اللہ نے تیرا رخ اس پاسے کیتا ہے، اسا تینوں اللہ دا نام دے کے آدیاں اللہ واسطے اس قوم دے بارے کوئی سوچیا کہ انہاں دے اساں ہاتھ کنڈیاں تو بچ ونجا ہا، محفوظ تھی ونجا ہا، انہاں دی دسترس تو اساں باہر ہو ونجا، او ساڈے تک نہ آ سکے، نہ کوئی طریقہ بنا کہ کر کوئی طریقہ بنا۔ او بادشاہ نو آکھن لگن بادشاہ سلامت ہن ساڈی مجبوری سن لے تے ساڈی حالت سن لے، جڑی حالت وچ اساں پھسے پیاں۔ ان یاجوج و ماجوج مفسدون فی الارض فہل نجعل لک خرجا علی ان تجعل بیننا و بینہم سدا۔ اس قوم دا نام یاجوج ماجوج کہ نا ہے، لوگ آدھن جوج مجوج، نا کہوے یاجوج ماجوج، اس قوم دا نام ہے۔ اس قوم دے درمیان ساڈے درمیان ایک دیوار لا تاکہ او دے ٹپ کے نہ آون تے سانو تنگ نہ کرن۔ حضرت ذوالقرنین بادشاہ نو آکھن لگے چندہ آکھے تے چندہ، چندہ بھی کر دے ساں، امداد بھی آکھے تیری نال کر دے ساں، مگر ساڈا معاملہ حل کریا۔ اگے بادشاہ چونکہ لالچی کوئی نہ آئی، جے ہووے لالچی تے آکھے پچھلے لٹ کے کھا گئے، پہلے میرا کشکول بھرو، پہلے مینوں ٹیکس دیو، چندے کٹھے کراؤ، جیباں خالی کراؤ، پورا ملک میری جیب وچ پاؤ تے تاں ملک چل سی۔ توجہ ہے، تاں ملک چل سی۔ جڑے کرپٹن انہوں نے سستا کم بھی کیتا ہے، ملک بھی چلایا ہے، کیتا کہ نہیں کیتا؟ ملک بھی چلایا ہے، ہر شے عام بھی ہے، سستی بھی ہے، ہن چیز بھی کوئی نہیں تے ہے بھی مہنگی۔ تے اے کون ہیں؟ اے ریاست مدینہ دے والی ہیں۔ سبحان اللہ، جاگ دے پئے ہو کہ ستے پئے ہو؟ بادشاہ دے دل لالچ کوئی نہیں، آدھا کال ما مکنی فیہ ربی خیر، جو کچھ اللہ میں نو مال دیتا ہے، توڑی مال تے امداد کو لو میں نو اللہ بہتر دیتا ہے، میرے واسطے وہ کافی ہے، توڑے مال تے چندے دی ضرورت نہیں۔ فَعِینُونِی بِقُوَّةٍ، البتہ توڑے مزدوران دی لوڑ ہے، تُساں بندے نال محنت کرو تے ہاتھ پیر ہلاؤ، پھر دیکھو کنج کردہ میں اجل بینکم و بینہم ردما، توڑے تے انہاں دے درمیان میں بڑی مضبوط دیوار قائم کر دے سا۔ آتونی زبر الحدید، جلدی کرو لوہا کٹھا کرو، حتی اذا ساوا بین صدفین، حتی کہ لوہا کٹھا ہو گیا، اللہ فرمائنا دیا چادرہ بناؤ، چادرہ دے اتے چادرہ ویلڈ کرنی
کرنی شروع کر دے وہ، حتیٰ کہ پہاڑ دی چوٹی تو بھی اتنا نکل گئی لوہے دی دیوار. جن ویلے دیوار تیار ہو گئی اس ویلے بادشاہ نے آخیا کان انفخو حتیٰ جعلہ نارا. ہن اینو پھوکے مارو، اگ نو کے کرو پھوکے مار کے سلگاؤ. سارے بندے رل کے پھوکے مار دے پین، حتیٰ کہ اتنی اگ لگی کہ لوہا اگ بن گیا، رتا لال ہو گیا. اس ویلے آنکھن لگا کالا تونی افرغ علیہ کی طرح، جلدی کرو پگھلے ہویا تانبا میرے کو لے آؤ. پگھلے ہویا تانبا اس لوہے دی دیوار دے اندر پلٹیا. جڑے ویلے پلٹیا تے ہن آنکھن لگا فمستاؤ این یظہروہ وما استطاعوا لہ نقبا. ہن ادے بھی نہیں آ سکتے تے دیوار نو نقب لا کے سوراخ بھی نہیں کر سکتے. او پراں دفارا سن تساں ستے رہو، تسا موجہ مانو، ہن اتھے کوئی نہیں آ سکتے. انہاں کہ اتنا وڈا کم کیویں کیتے بادشاہ ادا قال ھذا رحمت من ربی، اے میرے رب دی رحمت میرے اتے. فَإِذَا جَاءَ وَعْدُ رَبِّي جَعَلَهُ دَكَّا وَكَانَ وَعْدُ رَبِّي حَقًّا. آکھن لگا اے میرے رب دی رحمت ہے، میرے رب وعدہ کیتا ہے کہ ایک قوم سارا دن کوشش کر دی رہا سی مگر ایک دیوار توڑ نہیں سکتی. البتہ ایک ٹائم مقرر ہے قیامت دے قریب، قیامت دے قریب ایک قوم اس دیوار نو چٹن وچ کامیاب ہووے سی. چٹدیاں لوہا باریک ہووے سی، حتیٰ کہ وچوں سوراخ ہووے سن، وچوں مورے تے دروازے نکل آسن. ایک قوم اس ٹائم باہر آسی، اس تو پہلے بادشاہ مطمئن ہو ونجے اندر نہیں آ سکتی. 2 سوال پورے ہو گئے، ایک رہ گیا. انشاءاللہ میں کسی جگہ تے کوئی مجبوراً سفر کرنا ہے، میں جا رہے ہیں. بقیہ انشاءاللہ قاری صاحب بیان بھی کر سن، نماز بھی پڑھا سن. انشاءاللہ بقایا جو رہ گیا انشاءاللہ اگلے جمعے اسی